سیدنا علی المرتضی شیر خدا کرام اللہ وجہ الکریم، آپ دی عظمت و شان دا کیا کہنا، آپ دے مقام و مرتبے دا کیا کہنا۔ لوگاں نے آقا علیہ السلام دا انکار کیتا، آقا علیہ السلام دی رسالت دا انکار کیتا، حضور پریشان ہو گئے۔ خالق کائنات نے فرمایا میرے حبیب پریشان نہ ہو، وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا، اے میرے حبیب کافراں آکھیا تو اللہ دا رسول نہیں ہے، تسا پریشان ہو گئے ہو، غم زدہ نہ ہو۔ قُلْ كَفَى بِاللَّهِ شَهِيدًا بَيْنِي وَبَيْنَكُمْ وَمَنْ عِندَهُ عِلْمُ الْكِتَابِ۔ کائنات نے فرمایا میرے حبیب اعلان کر دے، انہاں لوگاں نو کہہ دے کفا باللہ